اللهم رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق ونقول ذوقوا عذاب الحريق۔ برادران اسلام، معزز سامعین حضرات، ہر قسم دی حمد و ثناء اللہ رب العزت واسطے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ سامعین محترم، جس طرح مہینیاں دا، دناں دا، سالاں دا آنا جانا اور زندگی دے اندر زندگی دے لمحات گزردیاں کچھ ایسے زندگی دے یادگار دناں دا آنا کہ جنہاں دناں دے اندر جنہاں نال پیار کیتا جاندا ہے انہاں دیاں یاداں تازہ ہو جاندیاں۔ جس طرح اگر بندہ اس کائنات دے اندر ہر مہینے تے ہر دن تے اگر نظر دوڑا کر کے دیکھے تے بہت زیادہ اللہ دے ولی اور پیغمبر علیہ السلام دے صحابہ کرام دیاں یاداں تازہ نے۔ اسی طرح باندھی کا شعر، اسی طرح جماعت الثانی اپنے اختتام دی طرف رواں دواں ہے۔ غالباً 24 جماعت الثانی ہے، 22 جماعت الثانی نو اس دنیا فانی تو جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا دنیا تو جانا اور امت واسطے بہت بڑا آپ دی جدائی دا صدمہ غم اور نیک انسان دا اس کائنات تو جانا۔ کون صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کہ جنہ اپنی زندگی دے لمحات گزارے آمینہ دلال علیہ السلام دے نال، بلکہ میں ایک سیرت دی کتاب اندر پڑھے ہے کہ جس طرح بندہ
اگر کسی انسان نو دیکھدا ہے او دے اندر اچھیاں خوبیاں اچھے کارنامے، پھر بندہ دیکھدا ہے یار اس بندے دا کس بندے دے نال تعلق ہے، فلاں بندہ بڑا نیک ہے، او دی وجہ تو دے اندر بھی خوبیاں پائیاں جاندیاں۔ میرے پیغمبر علیہ السلام دا پیارے صدیق رضی اللہ تعالی عنہ او وفادار صحابی، او وفادار ساتھی نے کہ جنہ دا بچپنا بھی گزریا ہے تے میرے محبوب دے نال ہی گزریا ہے۔ لڑکپن، جوانیاں، بڑھاپے میرے پیغمبر علیہ السلام دے نال گزرے، بلکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایسی شخصیت نے کہ جنہ نو اللہ پاک نے انبیاء تو بعد اندر پوری کائنات اندر سب تو اعلی عظمت اور عزت اور شان دے نال نوازے ہے۔ مخالفین صحابہ کرام ایسی عجیب کیفیت اور عجیب بات ہے کہ میرے پیغمبر علیہ السلام دے صحابی تے طرح طرح دیاں باتاں اور طرح طرح دی تنقید کرنا، لیکن اس بات اندر کوئی شک اور شبہ نہیں کہ اللہ پاک نے اپنے پیغمبر دے صحابہ نو جو عزت شان عظمت دے نال نوازے ہے او دے اندر کسی قسم دی کمی نہیں ہو سکتی، کیونکہ اگر بندہ اللہ دی ذات تے تنقید کر کے آسمان وال چہرہ کر کے اللہ تے تھوکنا چاہے تے اللہ دی ذات نو پرواہ نہیں، لیکن تھوک جیڑا ہے او دے منہ تے گر کے اپنا ہی گندہ کرے گا۔ اور عجیب بات ہے معاشرے دے اندر کہ جس نے اسلام نو قبول ہی نہیں کیتا، اپنی ہک دے زور تے ابو طالب نو مسلمان بنام دا ثابت کرنا، جگہ جگہ شور مچانا کہ جنہ دے بارے تفسیر اور قرآن اور حدیث تو باتاں واضح نے کہ انہاں اپنی زندگی دے اندر اسلام نو قبول نہیں کیتا، اسی حالت اندر دنیا تو گئے۔ جگہ جگہ اس بات دا شور پایا جا رہا ہے کہ ابو طالب نے کلمہ پڑھ لیا ہے، لیکن عجیب بات ہے کہ جیڑا میرے پیغمبر دا سب تو پہلا وفادار کلمہ پڑھن والا ساتھیوں دے امام تے شک ہے۔ آئیے غور کیجئے کون صدیق اکبر رضوان اللہ علیہ مجمعین نے جڑی قرآن پاک دی ہے تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، اس دے اندر اس دا شان نزول تے ذرا غور کریا جے، توجہ کریا جے۔ آمینہ دے لال علیہ السلام دا پروانہ صحابی، دیکھو کس قدر دل اندر ایمان ہے، قوت ہے، دلیری ہے، بہادری ہے، جرأت ہے، اور اللہ پاک نے کس قدر دین دا پیار، محبت، لگن، عقیدت دل اندر پیدا فرمائی ہے کہ دنیا دی کسے طاقت دی پرواہ نہیں، دنیا دے کسے قسم دا خوف اور ڈر نہیں۔ میرے پیغمبر علیہ السلام دا صحابی اس طرح جا رہے نے، جس طرح مسجد ہے نا اس طرح یہودیاں دا ایک بہت بڑا ادارہ، اور ادارے دے اندر یہودیاں دا جڑا عالم ہے، خطیب ہے، مولوی ہے، اپنے ساتھیاں نو دعوت دے رہے ہیں، وعد و نصیحت کردہ پیا، وعد و نصیحت کردہ آخدہ ہے اوے مسلمانہ دا رب جیڑا غریب ہو گیا ہے اور ساڑھے کو لوگ کردہ ہسنا پیا مانگدہ ہے، اور اسی غنیاں مسلمانہ دا رب جیڑا غریب ہے ساڑھے کو لوگ پیسہ روپیہ پیا مانگدہ ہے۔ اللہ اکبر۔ میرے صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیکھو ایمان، آج تیرے میرے سامنے بھی ایسیاں باتاں ہوندیاں نے جدنال اللہ دی گستاخی واضح طور تے نظر آمدی ہے، لیکن تیرے میرے اندر اتنا جگرہ، اتنی دلیری، اتنی بہادری نظر نہیں آمدی کہ اگے نکل کے اپنے محلے دار نو کہیے اللہ دی ذات دی گستاخی نہ کر، آگے نکل کے اے بات کہیے آمینہ دلال علیہ السلام دی ذات دی گستاخی نہ کر، آگے نکل کے اس بات دی ساڑھی اندر جرأت دلیری نہیں ہوندی کہ فلاں بندہ یا فلاں خطیب ہے یا فلاں بندہ ذمہ دار ہے یا میرا ہمسایہ ہے یا میرا برادری دا فرد ہے یا کوئی خطیب یا کوئی مولوی ہے غیر شرعی کام کر رہے ہیں، میرے پیغمبر علیہ السلام دی حدیث دی مخالفت نفی کر رہے ہیں، اسی یعنی جتھے کوئی لگا ہے چنگا ہی لگا ہے، جہنم تے جانا ہے تے اینے
اللہ دی پکڑ اندر آنا ہے تے اینے اسی اپنی جان چھڑا کے چلے جانے ہاں. لیکن میں صدیق دے امام تو قربان جاواں اللہ دی ذات دے بارے جس وقت الفاظ جملے کلمات سنے آگے نہیں گئے. میرے صدیق نے نہیں دیکھیا کہ سارے دے سارے یہودی نے مینوں پکڑن گے مینوں مارن گے یا کسی قسم دی میرے نال زیادتی کرن گے. میرے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مدرسے دی اندر انہاں دی جڑے عبادت خانے دی اندر داخل ہوئے نے. داخل ہو کے نا میرے صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے او یہودی دے چہرے تے چپیڑ ماری. جدو چہرے تے چپیڑ ماری نا تے سارے دے سارے یہودی اکٹھے ہو کر کے میرے پیغمبر علیہ السلام دی عدالت دی اندر حاضر ہو گئے. اللہ اکبر. جدو میرے آقا دی عدالت حاضر ہوئے نا آکھ دینے آقا علیہ السلام جی تہاڈا ساتھی تہاڈا دوست تہاڈا یار صدیق ہے. اللہ اکبر. انہاں نے اس طرح ساڈے عالم دین نو چپیڑ ماری ہے زیادتی کیتی اسی بدلہ لینا چاہنے ہاں. اللہ اکبر. ستوں کی دے رہن والے اردا گرد تو آنے والے قرآن و سنت پروانے ہو غور کرے آجے توجہ کرے آجے. میرے پیغمبر دی عدالت جنہ بھی میرے پیغمبر نال تعلق ہے لیکن ایتھے چلنا تے انصاف ہی چلنا ہے. ساڈے اندر کوئی معاملہ کوئی مسئلہ بن جائے نا تے او فیصلہ بندہ سچا ہوئے بندہ جھوٹا ہوئے اگر کسی اپنے کل ٹر جے نا بندے نو کچھ مان ہوندا ہے کہ فلاں بندے نال میرا بڑا تعلق ہے انہوں میں منا لانگا دبا لوانگا میری سپورٹ ہو جائے گی. ہن میرے پیغمبر علیہ السلام دی عدالت دی اندر چلنا تے انصاف چلنا ہے. میرے آقا علیہ السلام نے میرے صدیق نو بلایا ہے رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرماندے نے اے صدیق اس طرح میں سنے ہے کہ تو یہودیاں دے مولوی نو چپیڑ ماری ہے انہاں دے خطیب نو مارے ہے. ہم دینے ہاں کا مارے ہے پر میں مارے ہے تے او دی مین رزم تے وجہ اے وے کہ اس یہودی نے آکھیا سی مسلمانہ دا رب جیڑا غریب ہو گیا ہے اسی غنیاں تے مسلمانہ دا رب غریب ہے اس وجہ تو میں چپیڑ ماری ہے. تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے صدیق اپنا کوئی گواہ پیش کرنا تے یہودیاں سارے یک طرفہ مڑ جاندے نے اپنا جھوٹ بولنا شروع کر دیندے نے. آکھ دینے آقا جی اے بات ایسا آکھی کوئی نہیں. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے صدیق جہاں تے گواہ پیش کرنا اگر گواہ پیش نہیں کرنا تے پھر سزا واسطے تیار ہو جاؤ پھر سزا واسطے تیار ہو جاؤ. آمینہ دے لال علیہ السلام دا پروانہ صحابی آخد ہے آقا اس موقع تے اگر مجوسن تے یہودی ہوئی موجود سان. ایک گل دی اور سمجھ آ گئی کہ آمینہ دے لال علیہ السلام مسلک اپنی جگہ ذہن سوچ ہر بندے دی اپنی جگہ ہے لیکن کچھ قرآن پاک دیاں آیات پڑھیے اور آمینہ دے لال علیہ السلام دی اور آپ دی زندگی دا مطالعہ کریے پیغمبر علیہ السلام دیاں حدیثاں پڑھیے تے کئی چیزاں انسان دے سامنے آندیاں نے جتھوں بندہ اپنے عقیدے دی اصلاح کر لیندا ہے بندہ اپنے جسم دی اصلاح کر لیندا ہے بندہ دنیا تے رہن واسطے اپنی زندگی دے ایام نو بہتر کر لیندا ہے. ایک گل جیڑی یہ سمجھ اندر آندی ہے کہ آمینہ دے لال علیہ السلام اگر عالم الغیب ہوندے پتہ چل جاندا میرے صدیق نے چپیڑ ماری ہے تے انہاں نے اللہ دی گستاخی کیتی ہے اس وجہ تو ماری ہے. پتہ چلیا کہ علم غیب دی ذات صرف اللہ دی ذات ہے تے ادھر میں قربان جاواں اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے خود گارنٹیاں دتیاں نے تے صفائیاں تے گواہیاں دے چھڑیاں نے. میں اس خاندان دیاں عظمتاں تو قربان جاواں اللہ جاندا زندگی دا مطالعہ کر کے ویکھیے ہر نبی دا اگر نبی یوسف علیہ السلام دی زندگی تے میں نظر مارنا
اگر اونا تے الزام لگے تے گوائیاں دودھ پیندا بچہ دے رہے ہیں، اگر میرے صوفی جریج دے اگر الزام لگے تے اوتھے صفائیاں دودھ پیندا بچہ دے رہے ہیں، اگر حضرت مریم نو لوکاں نے طرح طرح دیاں باتاں کیتیاں نے تے اوتھے بھی گوائیاں دودھ پیندا بچہ دے رہے ہیں، تے جدو صدیق دے کرانے دی بات آئے، جدو صدیق اکبر رضوان اللہ علیہ مجمعین دی بات آئی ہے، اوتھے دودھ پیندا بچہ نہیں، اوتھے آسمان والا خدا آپ اس گوائیاں دے رہے ہیں۔ قرآن نازل کیتا ہے، فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ اللہ پاک نے قرآن نازل کر کے کہہ لے اللہ قد لام جیڑا تقید ہے، قد تحقیق ہے، جدوں بھی کوئی اللہ نے خاص گل کیتی ہے تے لقد تو گل شروع کیتی ہے، جویں اللہ نے قرآن چ کئی مقامات تے اعلان فرمائے کیتے فرمایا لقد من اللہ علی المؤمنین، کہو ہاں سبحان اللہ، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم، کہتے اللہ نے قرآن اندر انج کر کے اعلان فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہتے اللہ نے انج کر کے اعلان فرمایا لقد صدق اللہ رسولہ الرؤیا، جدوں بھی اللہ کوئی خاص گل دا اعلان کر دے ادو اللہ لفظ قد تو گل دا آغاز کر دے۔ اللہ فرماندے نے لقد سمع اللہ قول الذین، البتہ تحقیق سن لیا اللہ نے قول اس گل نو جیڑیاں گلاں قالو ان اللہ فقیر ونحن اغنیاء، اللہ فرماندے نے جیڑی انہاں نے گل آکھی سی اللہ فقیر تے اسی گنیاں، تے میرے اللہ نے نال آکھیا اے میرے پیغمبر واقعتاً انہاں نے اس گل نو آکھے آئے تے نال فرمایا جنہ دی تسی گل کر دے ہو وَقَتْلَهُمُ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حق، اے تے انبیاء نو نہ حق قتل کرنے والے۔ آؤ میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرو، میں پیارے صدیق دی زندگی دے حوالے نال چند باتاں تیرے سامنے عرض کرنا چاہنا، کیونکہ معاشرے دی اندر دیکھیا جامدہ ہے اہل تشیع تو علاوہ ہر مکتبہ فکر والا اہل حدیث ہے تے پھر بھی دیوبندی ہے تے پھر بھی اگر کوئی بریلوی سنی ہے تے پھر بھی اللہ جامدہ ہے سینے دی اندر پیار پیغمبر دے صحابہ دا، محبت پیغمبر دے صحابہ دی، احد والیاں نال وی پیار کرنے اور بدر والیاں نال وی محبت کرنے، صلح حدیبیہ والیاں نال وی پیار کرنے، عشرہ مبشرہ دے نال بھی پیار کرنے، اور خلفاء راشدین نال بھی پیار کرنے، جویں اللہ نے سارے صحابہ وچوں 4 صحابہ نو عظمت نال نوازے ہے، اور 4 صحابہ دے وچوں جناب سیدنا صدیق اکبر سب کہہ دیو رضی اللہ تعالی انہوں اللہ نے عظمتاں دے نال نوازے آئے۔ ہر بندہ پیار کردہ ہے، پھر بندے دی کوشش بھی ہونی چاہی دیئے کہ اپنی زندگی دے لمحات گزریے تے پیغمبر دے صحابہ دے مطابق گزاریے، کیونکہ اللہ نے قرآن اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ سَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔
اللہ فرماندے نے تسی تواڈا ایمان میرے ہاں کدوں مقبول ہوئے گا؟ یا انج سمجھ لو اللہ فرماندے نے میں تانوں ہدایت کدوں دواں گا جدوں تسی ایمان میرے پیغمبر دے صحابہ دی طرح لے کے آؤ گے، جدوں تواڈا ایمان صدیق جیسا ہوئے گا، تہاڈا ایمان میرے عمر جیسا ہوئے گا، تہاڈا ایمان میرے عثمان جیسا ہوئے گا، تہاڈا ایمان سیدنا علی جیسا ہوئے گا۔ حضرات پھر آؤ نا پیارے صدیق دی زندگی تے نظر مار کے ویکھیے میرے صدیق دا ایمان کیویں دا ہے، میرا اور تہاڈا ایمان کس طرح دا وے۔ اللہ اکبر، اس قدر انہاں نال پیار کریے، اس قدر انہاں نال محبت کریے تاکہ کالی زبان والے ہم دے منہ بندی ہو جامنا۔ اللہ جامدا میں اللہ دے گھر دے اندر بیٹھا مامی میرے رسول تے میں اکھاں نالوں لوگ ویکھے نے جڑے پیغمبر دے صحابہ دیاں گستاخیاں کرن والے اللہ دنیا چ انہاں نوں ذلیل و رسوا کر کے رکھ دیندے نے۔ ایسا بندہ جڑا پیغمبر دے صحابہ نال وفاداریاں نہیں کردا اللہ جاندا ہے اللہ دے کول عزت چھین لیندے نے، غیرت او دے اندر نہیں رہندی، ایمان او دے کول نہیں رہندا۔ حضرات آئیے غور کیجئے، توجہ کریا جے میرے پیغمبر علیہ السلام دے صحابی دیاں عظمتاں تے شاناں تے عقیدہ کی ہے۔ داؤد رازی نے ایک صحیح البخاری دی شرح لکھی ہے، او دے حاشیے تے ایک حدیث نقل کر دینے تے لکھ دینے، آپ فرمان دینے ایک دن نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اسلام نو قبول کر لیا ہے، انہاں دے باپ ابو قحافہ نے علیہ السلام قبول نہیں کیتا، نہ انہاں دی والدہ ام خیر نے اسلام نو قبول کیتا ہے، تے باپ نے نا چلے نے کیتے جانوراں واسطے چارہ لین تے جیڑا انہاں دا معبد خانہ ہے، عبادت خانہ ہے، اوتھے بت پے نے کافی، تے اپنے پتر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو آندے نے اے میرے پترا، اے میرے بیٹا، اے عبادت والی جگہ تو انہاں دی عبادت کر، انہاں بتاں دی عبادت کرنا، انہاں بتاں نو پوج، انہاں دی عبادت کر تے میں جانوراں واسطے چارہ لے کے آمنا۔ اللہ اکبر، ویکھ لو میرے زندگی میرے صدیق دی زندگی تے اسی اپنیاں زندگیاں تے بھی نظر مارنی ہے، تے میرے صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا ان مخاطب ہوئے نے جڑا سب تو مین وڈا بوتے انہوں آندے نے مینوں بھوک لگی ہے، مینوں کھان نو کچھ دے، نال دے نو آکھیا مینوں پیاس لگی ہے، مینوں پین نو کچھ دے دے، انہوں کتھوں دوے انہاں دی اگے مٹھیائیاں پیاں نے، انہاں دی اگے کھان پین دے سازو سامان پے نے۔ اللہ اکبر، ذرا غور کرے آجے، توجہ کرے آجے، ہم دینے بھوک لگی ہے مینوں کھان نو کچھ دے وہ، پیاس لگی ہے پین نو کچھ دے وہ، جدوں نہ بولے ہی نہیں کچھ دے سکدے ہی نہیں، انہاں نو غصہ آیا تے نبی ابراہیم علیہ السلام دی طرح انہاں نے کوہڑا پکڑیا، کسے دی تون لا دیتی، کسے دی باں وڈ دیتی، کسے بت دی لت کٹ دیتی، تے انہاں نو جدوں وڈ ٹک دیتا ہے تے ادھروں او دے ابو جان آ جاندے نے، آکھ دینے اے ابو بکر اے کی کیتائی، اے کیڑا چن چاڑ دیتائی، آکھ لگے ابا جی انہاں نو میں مارے تے انہاں نو کہو میری لت پن دین، میں اگر انہاں نو مارے ہے انہاں نو کہو منو اے مار لین، منو اے سزا دے لین، میں جی دی لت پنی ہے انہوں کہو میری لت پن دوے، میں جی دا بازو توڑے ہے انہوں کہو میرا بازو توڑ دوے۔ ابا جی میں انہاں کولو پانی منگے ہے منو انہاں پانی نہیں دیتا، ابا جی میں انہاں کولو کھام نو کچھ منگے ہے منو انہاں نے نہیں دیتا، تے میں غصے نال انہاں دیاں لتاں باواں پن دیتیاں نے، تے ابا جی جے تسی آندی ہو غلط کیتا ہے انہاں نو تسی کہو ہے میریاں لتاں پن دین، انہاں نو تسی کہو میریاں باواں توڑ دین۔ اے اللہ دی قسم جے اسی کسے بزرگ دی نفی نہیں کر دے، میرے نزدیک تے ہر اللہ دا ولی قابل احترام ہے، ہر ولی دی عزت تیرے میرے واسطے ضروری ہے۔ میں تے کہا کرنا ہووے اللہ دا ولی او دے پیراں دی خاک دی دھوڑ نو اپنیاں اکھاں دا
सुरमा समझिया कर। अखां नूं अपनियां अखां दा ओहदे पैरां दी खाक दी धूड़ नूं अपनियां अखां दा सुरमा समझिया करना। मैं ते अल्लाह दे वली दियां जुतियां नूं अपने सर दा ताज समझना। लेकिन सोनिया एक गल ते ज़ेनशी कर लै, जेड़े दुनिया तो टुर जांदे ने दुनिया ते रहन वालियां दे दुख दूर नहीं जे करदे। एवीं ते नहीं असीं हर जगह कह देंगे ओ जिन्ने लत भन्ननी है भन दवे। आम बड़ियां गल्लां मशहूर ने, ऐ जी फलां जगह तो मसवा कट्ठम दे नाल बाबी अरी लत तोड़ देंदे ने, फलां कम कर देंदे ने। हुण ते अल्लाह दी रहमत नाल कई असां टालियां भी वड़ दित्तियां ताकि लोकां नूं पता चल जाए जेड़ा टुर जाए कर कुछ नहीं सकदा। उस रब कोलों डरिए जेड़ा हर चीज ते कादर है, जेड़ा सब कुछ करम ते कादर है। ते आखदे ने अब्बा जी इन्हां नूं कहो ऐ मेरियां लत्तां भन देन, ऐ मैनूं सजावां दे लैना। ते हजरत अबू कहाफा ने अपने बेटे अबू बकर नूं पकड़िया ते लैके ना इंज आप उन्हां दी भी अपनी बीवी ते उन्हां दी अम्मी उम्मे खैर कोल आ जांदे ने। आखदे ने नी कर्मा वाली है तेरे बेटे ने वेख अज केड़ा चन चाड़िया, की कम कीता है तेरे बेटे ने जेड़ा साडे महबूद ने साडे जेड़े रब ने किसे दी लत भन दिती है ते किसे दा इन्ने सिर वड दिता है। ते मैं कुर्बान जावा मां की आखदी है जे उन्हां दा भन दिता है ते ओ जो कर सकदे ने कर लैन। ते नाल आखदी है ए अबू कहाफा जेड़ी गल मैं तुसां अहबाब दे सामने अर्ज करना चाहना। नाल आखदियां ने ए अबू कहाफा एक गल सुन ले, मेरे बेटे नू कुछ ना आखी, मेरे सिद्दीक नू कुछ ना आखी, मेरे अबू बकर नू कुछ ना आखी। ऐदी की वजह बे क्यों ना कुछ आखा, इन्हें ते साडे महबूदां दा छड़िया ही कुछ नहीं, उन्हां दा ते बड़ा मंदा ते बुरा हाल कर छड़िया है। आप फरमांदियां ने ए अबू कहाफा मैं अल्लाह दी कसम उठा के आनिया हले मेरा बेटा दुनिया ते आया नहीं सी, हले सिद्दीक दुनिया ते आया नहीं सी। मैनू इंज आसमान तो आवाज आंदी है ऐ उम्मे खैर मैं तेनू बेटा दवांगा जिदा आसमान ते नाम सिद्दीक होएगा ते दुनिया ते नाम ओदा अतीक होएगा। सिद्दीक एवं नहीं अल्लाह ने कुरान अंदर ऐलान फरमाया लक़द समी अल्लाहु कौल लज़ीना कालू इन्नल्लाह फ़कीरुन व नहनु अग़निया सनक्तुबु मा कालू व क़त्लहुमुल अंबिया बिग़ैरि हक़ व नक़ूलु ज़ूक़ू अज़ाबल हरीक़। कहो हज़रा थके थके सुबहान अल्लाह। फिर कहो जिन्ना सिद्दीक नाल प्यारे उच्ची आवाज नाल कहो सुबहान अल्लाह। आओ जरा गौर करे आजे कौन मेरे सिद्दीक ने हदीस सही अल मुस्लिम दे अंदर है मेरे पैगंबर अलैहिस्सलातु सलाम मस्जिद नबवी दे अंदर खुतबा इरशाद फरमा रहे ने। मस्जिद नबवी सहाबा नाल भरी हुई है। आका फरमांदे ने मन काना मिनकुमुल यौम केड़ा जेड़ा तुहाडे अंदर अज दे दिन साइमन जिन्ने अज दे दिन रोजा रखिया होवे केड़ा एक सहाबा नहीं बड़े बड़े जलीलुल कदर सहाबा ने मेरे उमर जैसे मौजूद ने, उस्मान जैसे सखी मौजूद ने, सैयदना अली जैसे बहादुर दलेर ताकतवर और मौजूद ने और बड़ियां आजमतां वाले मौजूद ने। आका फरमांदे ने कौन है जिन्हें अज दे दिन रोजा रखे आवे ते मेरे सिद्दीक खड़े होए आंदे ने इन्नी साइमुन आका मेरा अज रोज़ा है। आका फरमांदे ने मन काना मिनकुमुल यौम केड़ा बंदा वे जिन्हें अज दे दिन किसे दा जनाजा पढ़िया होवे मेरे सिद्दीक खड़े होए आंदे ने इन्नी आना सिद्दीक आखदे ने आका मैं अज दे दिन जनाजा भी पढ़िया है। मेरे पैगंबर अलैहिस्सलातु सलाम फरमांदे ने केड़ा वे जिन्हें अज दे दिन अल्लाह दे रस्ते दे अंदर सदका खैरात
کیتا ہوئے میرے صدیق کھڑے ہوئے نے آکھ دینے آقا میں اللہ دے رستے دی اندر مال بھی خرچ کیتا ہے یارو جے میرے پیغمبر دے صحابہ جیویں کالیاں زبانہ والے میرے پیغمبر دے پروانیاں تے تنقید کر دینے اللہ جاندہ جیڑا پیغمبر دے صحابہ نال وفاداریاں کر دے اللہ نو دنیا چ بیستاں عطا کر دے جے اللہ نو آخرت دی اندر بیستاں عطا کر دینے اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو چیڑا بھی صحابہ دی لسٹ دی اندر آ گیا ہے میرے صدیق ہون میرے عمر ہون میرے عثمان ہون میرے سیدنا علی ہون حضرت میرے معاویہ ہون حضرت عبداللہ بن عمر ہون حضرت سعد سعید ہون کسے صحابی دی گستاخی نہ کرے آجے کسے صحابی نو غلط نہ آکھے آجے کسے صحابی نو مندہ نہ بولے آجے میں قربان جاواں کون میرے پیغمبر دا پروانہ صحابی صدیق ہے اتنیاں اللہ نے عظمتاں نال نوازے ہے اتنیاں اللہ نے شاناں نال نوازے ہے میرے پیغمبر علیہ السلام تے زندگی دیاں آخری گھڑیاں آخری لمحات نے اللہ دی قسم کوئی ایسا پروانہ نہیں جے جن نے میرے پیغمبر دی زندگی دی اندر ایک بھی نماز پڑھائی ہوئے اللہ جاندہ میرے صدیقی نے جنہیں آقا دی موجودگی دی اندر 17 نمازاں پڑھائیاں نے کوئی صحابی ہے کسے نو اللہ دے نبی نے ایک مرتبہ جنت دے ٹکٹ دا اعلان کیتا کسے نو 10 مرتبہ کیتا کسے نو 15 مرتبہ کیتا پر میرے صدیقوں نے جنہاں نو اللہ دے نبی نے دنیا دی اندر 22 مرتبہ جنت دے ٹکٹ دا اعلان فرمایا ہے آخری کڑیاں تے آخری لمحات نے میرے پیغمبر علیہ السلام حدیث ابن ماجہ دے اندر حضرت بلال رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے پروانے نے اذان دیتی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ میرے پیغمبر دا پروانہ اذان پڑھ دے جنہ لوکاں نے اللہ دا کر مسجد نبوی دیکھیے انج جیڑا ریاض الجنہ دا ٹکڑا ہے نال اس طرح نہ میرے پیغمبر علیہ السلام دا حجرہ مبارک ہے تے حجرے دی اندر نے ایک چھوٹی جی باری لگائی ہے تے میرے پیغمبر انج باری دے کول آندے نے میرے پیغمبر نے انج دروازہ بہاڑی دا کھولیا کھڑکی چ آئے نے تے میرے بلال دیاں نظراں پہ جاندیاں ابن ماجہ دی اندر یہ شیخ ابن اور حسن درجے دی روایت شیخ البانی نے لکھیا ہے حسن درجے دی روایت تے میرے پیغمبر دیاں ان صحابہ تے نظراں پہ جاندیاں تے میرے بلال فرماندے نے الصلاۃ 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 میرے پیغمبر جی نماز دا ٹائم ہو گیا ہے آقا فرماندے نے اے بلال میرے جسم اندر اتنی استطاعت نہیں کہ میں آواں ظہر دی نماز دا ٹائم ہے میں آواں تے آ کے ظہر دی نماز پڑھاواں تے تسی انج کرو کسے نو کہو نماز پڑھا دینا اے ستو کی والیا سنے گا تے ہل جائیں گا کہ میرے پیغمبر نو صدیق نال پیار کنا ہے میرے نبی نو صدیق نال محبتاں کنیاں نے میرے نبی نو صدیق نال عقید کنیاں نے تے میرے پیغمبر دا پروانہ حضرت بلال اس طرح دیکھ دینے صحابہ دی اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نہیں مل دے آپ نے پھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو آکھے ہے آپ نو فرماندے نے آقا نے فرمایا ہے کسے نو کہو یہ نماز پڑھا دوے جماعت کرا دوے تے عمر جی نماز پڑھاؤ حضرت بلال نے ویکھ لو میرے پیغمبر کول اٹھیا نہیں جا رہا میرے پیغمبر کول چلیا نہیں جا رہا اللہ اکبر تے میرے پیغمبر علیہ السلام دے پروانے نے اقامت کئی ہے تے میرے عمر رضی اللہ تعالی عنہ مسلے تے حاضر ہوئے نے تے حضرت عمر دی قدرتی آواز ذرا بلند ہے قدرتی آواز
ذرا اچھی ہے جدوں میرے عمر نے آکھیا اللہ اکبر حجرے دی اندر میرے پیغمبر دے کنا چ آواز پئی ہے جلدی نال میرے پیغمبر باری تے آئے نے آکھ دینے لا لا صلا لا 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 نہیں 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 میرے آقا بار بار کہہ رہے نے لا لا نہیں نماز نہ پڑھایا جے لیکن میرے عمر نے نماز پڑھائی ہے تے تھوڑی دیر تو بعد نہ میرے صدیق آ جام دینے فرمان دینے صدیق کتھے سو نماز دے ٹائم کتھے سو آکھ دینے آقا میں کتے کم گیا سا میں لیٹ ہو گیا تے میرے پیغمبر فرمان دینے اے صدیق پھر جاؤ نا جا کے نماز پڑھی جے تے نہیں پڑھی فرمان دینے میں ہلے نماز نہیں پڑھی آقا فرمان دینے جاؤ جا کے پھر صحابہ نے سرے جماعت کراؤ فرمایا آقا صحابہ نماز پڑھ چکے نے نماز ادا کر چکے نے فرمایا نہیں میری موجودگی دی اندر صدیق تو علاوہ دوسرا مسئلے تے کھڑا ہی نہیں ہو سکتا جاؤ نماز پڑھاؤ تو ہاڈے فرض ہون گے تے اینا دے نفل ہو جان گے میرے ویرو ویکھ لو کس قدر پیغمبر دے صحابہ میرے پیغمبر نو اپنے یار صدیق نال پیار ہے اللہ جاندا ہے اج جیڑا وی اٹھدا کالیاں زباناں والے میرے پیغمبر دے صحابہ تے تنقید کر دینے اللہ جاندا میں زندگی دی اندر تجربہ کر کے ویکھیا جے اپنے سر تے کفن بندہ بن لوے پیغمبر دے صحابہ دے امام دا دفاع کرنا ہے اور میں تے کہا کر نہیں دے ذمہ دار اسیاں اساں لوکاں نو موقع دیتا اساں موقع لوکاں نو دیتا پیغمبر دے صحابہ دے بارے بکواس کرن دا اور جدوں اسی اس چیز دا عزم کر لئیے اور اگر کوئی میرے باپ نو گال دوے تو ہاڈے باپ نو گال دوے تیرے میرے کولو برداشت نہیں ہوندا ماں نو گال دوے برداشت نہیں ہوندا بھائی تے بیٹے نو گال دوے برداشت نہیں ہوندا آؤ اپنی اندر غیرت پیدا کیجئے کہ ملک پاکستان پیارا ہے ملک پاکستان عزیز ہے لیکن پیغمبر دے صحابی تو ود کے ملک پاکستان عزیز ہو سکدا اگر ایمان نہیں ملک دا فائدہ کیے کیونکہ اس ملک نو حاصل بھی کیتا سی لا الہ الا اللہ اگر صدیق دا امام نہیں تے کائنات اندر کوئی بندہ مومن ہی نہیں جگہ جگہ پیارے صدیق نال محبت دا اظہار کیجئے تاکہ لوگاں دے منہ بند ہو جان ساڈا تے ایمان ہے اگر جے کوئی مبالے واسطے بھی آ جائے پیغمبر دے صحابہ تے ایمان تے اتنا یقین ہے اگر اللہ نے موت لکھ بھی دیتی ہے اگر مبالہ کر لے انی دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک صحابہ دے دشمن نو اللہ عبرت دا نشان نہ بنا دے گا پیغمبر دے صحابہ نال پیار کیجئے محبت کیجئے اگر انہا جیسا امام نہیں اس بندے نو کلمہ پڑھن دا فائدہ نہیں کون میرے پیغمبر دے صحابہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے صدیق کون ہے جنہاں نو صدیق دا لقب اللہ نے آسمان تو عطا فرمایا اور شیعہ دی کتب تفسیر کمی اندر واضح ہے کہ جدو ستمے آسمان تے میرے آقا آئے نا معراج دی رات تے واپسی آن لگے تے جبریل نو آندے نے جبریل کون ہے جیڑا میری گل دی تصدیق کرے گا تفسیر کمی شیعہ دی کتب دی اندر واضح بات نمایاں ہے آقا لگے آقا کوئی مننے نہ مننے تو آڈا یار صدیق من لوے گا تے ابو جہل نے تھے بڑا تماشا بنایا سنیا جلدی نہ میرے صدیق کو گیا اے جی یہ کوئی بندہ گل کوے راتوں رات بندہ بیت المقدس گیا وے مسجد اقصی گیا ستمے پہلے دوجے تیجے ستاں سمانہ دی سیر جنت ویکھیے جہنم ویکھیے مان لویں گا میرے صدیق نے جلد بازی نہیں کی تھی فرمایا کون کہہ رہے ہیں فرمایا جدا کلمہ پڑھے آئی تے
تیرا نال دا ساتھی محمد کہہ رہا ہے صلی اللہ علیہ وسلم تے میرے صدیق آندے نے جے انہاں آکھیا ہے تے سچ آکھیا ہے حق آکھیا ہے یارو اس قدر پیار کیجئے پیغمبر دے نال اس قدر پیار کیجئے پیغمبر دے صحابہ دے نال ایک میں عمل پیارے صدیق دا پیش کراں تے گل مکاواں اللہ جاندا میں تساں احباب دے چہرے دیکھ رہا ہاں اگر اہل حدیث ہے تے او دے چہرے تے بھی خوشی دا اظہار ہے اگر کوئی حنفی ہے او دے چہرے تے بھی خوشی دا اظہار ہے کہ نبی دے یار صدیق دا ذکر ہو رہا ہے پیارے صدیق دا ذکر ہو رہا ہے لیکن تیری میری بد قسمتی اسی شان بیان کریے تے بڑا خوش ہو کے سننے آم عظمت بیان کریے تے ماننے فضیلت بیان کریے تسلیم کرنے لیکن ایک میں انہاں دا عمل تیرے سامنے رکھا تیرے ساری کائنات نظر انداز کر کے پیارے صدیق دے زندگی دے سمل نو سینے لاؤ گے ادراس سنن الکبریٰ للبہقی جلد نمبر 2 تے صفحہ نمبر 73 ورکے دے کھبے پاسے روایت بھی صحیح ہے اگر روایت نہ ہوئے تے میں ذمہ داراں میرے پیغمبر علیہ السلام دا جیڑا صحابی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ 10 تابعہ تبع تابعین تو روایت چل دی میرے صدیق تک کام دیئے پوچھیا گیا پوچھ دینے تسی نماز دی اندر رفع دین کیوں کر دے ہو رکوع جان دے ہو رکوع تو سر اٹھان دے ہو کیوں کر دے ہو منو اللہ دی قسم ہے اللہ دا قرآن ہاتھ اندر پکڑ کے آخنا جی میں لوکاں دے کولوں سننا وا رفع دین کران تے آخ دینے مکھیاں چل دے ہو طرح طرح دیاں باتاں سننا وا اللہ جاندا میں رفع دین کرنا چھڑ دواں لیکن میں جدوں صدیق دی زندگی دا مطالعہ کیتا میں سوچیا جے میں چھڑ دیتا میرا ایمان صدیق جیسا نہیں رہنا تے قرآن نے آکھیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ روایت چل دی ہنہ دا نواسا حضرت زبیر دے میرے پیغمبر علیہ السلام دے صحابی دا نواسا انہاں تک بات آ جاندی ہے فرماندے نے دسو جی تسی نماز اندر رفع دین کیوں کر دے ہو یارا مخالفت اندر آ کے اس طرح دا جملہ زبان تو نہ بولیا کرو کیونکہ تیرے میرے معاشرے دے کلچر بن گیا وے اگر کسی نال عداوت ہوئے بلا وجہ دیتے تنقیداں کرنے بندہ چنگا نہ لگدا ہوئے بہانیاں نالو دی اندر غلط باتوں دی اندر شامل کر کے تے او دیتے مختلف باتاں تے طرح طرح دے سوالات اعتراضات اٹھانے کئی مرتبہ انجم دے اپنی انا دی وجہ تو ایسا زبان تو بندہ جملہ کہہ دیندہ ہے جدے نال حدیث دی مخالفت ہو جاندی ہے قرآن دی مخالفت ہو جاندی ہے اللہ دی ذات دی مخالفت ہو جاندی ہے عام ایک روایت بڑی معروف ہے جی کچھان دی اندر بوت لے کے صحابہ کھلون دے سن میرے ویرو ہاتھ بن کے عرض کرانگا میرے صدیق دے بہتانے میرے عمر تے بہتانے میرے عثمان تے بہتانے میرے علی تے بہتانے صاحب تے سید تے بہتانے اللہ جام دے کوئی روایت نہیں جے ہوندی دنیا جام دے مولویاں دے مگر میں نس نس ویکھے آجے منو اے روایت مل جائے منو اے روایت لب جائے کہ تو صحیح روایت بھی نہیں مل دی کچھاں چبوت رکھن دی یارا کون سن میرے پیغمبر دے پیچھے کھڑے ہونے والے کیا میرے صدیق استغفر اللہ اس روایت نو ویکھاں تے پھر منافق نے اگر اس روایت نو ویکھاں پھر میرے عمر استغفر اللہ منافق بندے نے اس روایت نو میں ویکھاں میرے عثمان منافق بندے نے اس روایت جھوٹی نو میں مننا میرے علی منافق بندے نے صاحب تے سید منافق بندے نے میں کہنا سارا جگ غلط ہو سکدا ہے نہ رب دا قرآن غلط جے نہ میرے پیغمبر دا فرمان غلط جے نہ میرے پیغمبر دے صحابہ غلط جے کیونکہ قرآن نے اعلان کیتا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم او جنہاں نال رب راضی ہووے او منافق ہوندا او جنہیں پہلی دفعہ نیتا لگیاں بوت ڈگن نہیں دینے
جدو بندہ نماز نہیں دا ادو تو بھی چکی دینے نا تے جنہیں چکا لگیا نہیں ڈگم دینے تے بعد چکے میں ڈگم دے گا کتے روایت نہیں جے آؤ میرے صدیق نے کیا کھیا انہاں دے نواسے دے کولوں پوچھیا تسی رفع دین کیوں کر دے اور رکوع جم دے رکوع تو سر اٹھام دے آپ فرمان دے نے میں اس واسطے کرنا میں اپنے نانے صدیق نو ویکھے ہے تے میرے صدیق نے آخری نماز میرے پیغمبر دے نزدیک ہو کے میرے پیغمبر نو نماز میرے پیغمبر نے نماز صدیق نو پڑھائی ہے صدیق نے نماز صحابہ نو پڑھائی ہے جتنے قریب ہو کے میرے پیغمبر دے نماز صدیق نے ادا کیتی ہے اتنے نزدیک ہو کے کسے نے نہیں پڑھی پتا چلیا کہ میرے صدیق بھی نماز پڑھ دے سن نماز دی اندر رفع دین کر دے سن کوئی نہ کرے سانو اعتراض کیے میں کیوں دسی ہے اللہ جاندہ نقصان بڑا جے کوئی بندہ اے گل کوے اگر کر لو تے ٹھیک ہے نہ کرو گناہ کوئی نہیں میں کہنا 5 نمازاں نے 5 نمازاں چو چھوٹی نماز فجر دیے ایک مرتبہ بندہ رفع دین کرے ایک انگل دے بدلے 10 نیکیاں ذرا غور کرے آجے جدو بندہ نماز نیند دائے ایک مرتبہ ہاتھ چکے نے تے کنیاں نیکیاں 50 تے 50 5 انگلہ نے 50 تے 50 100 نیکی اے 100 نیکی سارے دے کھاتے چا گئی اور بندہ رکوع چلے پھر ہاتھ چکے نے تے پھر کنیاں ہو گئیاں 100 تے 100 پھر رکوع گئے رکوع تو سر چکے رفع دین کیتا کنیاں ہو گئیاں 300 پھر اگلی رکعت پڑھی پھر 2 مرتبہ کیتا کنیاں 500 ایک سنتاں چ 500 نیکی فرضاں چ پھر 500 نیکی میں کہنا کدی کریے جے ثواب نہ کریے گناہ کوئی نہیں اوے 4 نمازاں چ نہیں دل کردا ایک چ کر لو ویکھ لو کنیاں نیکیاں مل دیاں نے اللہ اکبر 10 نیکیاں تے ہر ایک مرتبہ تے رفع دین ساری کر دینے 100 نیکی تے نکل گئی 200 نیکیاں نکل گئیاں آغاز آمدنی تندیاں تے اگر 800 نیکی فجر دی نماز دی اسی محروم کرنے اس واسطے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو آؤ پیغمبر نال پیار کرنے والو رفع دین کرنا پیغمبر دے صحابی صدیق تو واضح وے آخری گل کراں تے گل مکاواں کون میرے صدیق نے اللہ نے عزتاں بھی عطا کیتیاں نے اللہ نے شاناں بھی عطا کیتیاں نے میں کل ایک سیرت دی کتاب اندر واقعہ پڑھیا میرے صدیق دی جدو سر تے خلافت دی پگ رکھی گئی میرے صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نہ دیاری لان واسطے مزدوری واسطے کروں اگلے دن نکل دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گواہ جام دینے آپ فرمان دینے صدیق جی کتے چلے ہو فرمایا میں مزدوری واسطے چلے آواں میں محنت واسطے چلے آواں تے انہوں نے حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ نو نال لے کے میرے صدیق دا مہانہ وظیفہ مقرر کر چھڑیا ویکھ لو اس قدر اللہ دا ڈھروے حالت کفیت کی ہے حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے آپ فرماندیاں نے جدوں میرے ابا جام دنیا تو جا رہے نے میں انج اپنے ابا جام دے کولاں تے اچانک نہ میریاں اکھاں چ آنسو آ جاندے نے اوے ستو کی والیا جدوں غربتاں ڈیرے لائے ہونا جدوں انسان تے حالات تنگ ہونا اللہ جاندے اولاد دے ذہناں تے دلاں اندر کئی خیال ہوندے نے کئی ذہن چے گلاں ہوندیاں نے حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ مومنہ دی ماں کول بیٹھی ہے تے رونا شروع کر دیندی ہے تے میرے صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر جدوں کوئی اپنا دنیا تو جائے ماں دنیا تو جائے جہاں باپ دنیا تو جائے ویر دنیا تو جائے جیڑا بھی پیارا اپنا دنیا تو جائے اللہ دی قسم دنیا تو جان والے نو اپنا رونا ویکھے تے برداشت نہیں ہوندا ویکھے ماواں دنیا تو جاندیاں ہون دعا کرو جنہاں دیاں ماواں دنیا تو ٹر گئیاں اللہ قبراں نو جنت دے باغ بنائے
اللہ میری امی دی قبر نو بھی جنت دا باغ بنائے. جنہ دے باپ دنیا تو ٹر گئے اللہ انہاں دیاں قبراں تے بھی رحمتاں فرمائے. جتنے بھی دنیا تو چلے گئے اللہ انہاں تے رحمتاں فرمائے. آؤ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، اللہ جاندہ دنیا تو جان والا اپنی اولاداں تے صدمے برداشت نہیں جے کردہ. بڑیاں تسلیاں دین گے، بڑا سمجھان گے، پترو اینج کر لے آجے، اگر ویرے تے روئے گا تے کھوے گا میرے ویرا، میرے پتران دا تے اپنے پتیجیاں دا خیال کری، میریاں تیاں تے اپنی پتریاں دا خیال کری. اس طرح مختلف بندہ وصیت نامے کر دے تے میرے پیغمبر علیہ السلام دی بیوی حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا رون لگ پیندیاں نے. میرے صدیق نے پکڑے ہے سینے نہ لا لیندے نے، آندے نے میری یہ بیٹی ہے تو تے پیغمبر کولوں صبر دا حکم بھی سنے ہیں. میری یہ تیئے صبر کرنا، اسی آقا دے دین نو قبول کیتا ہے، دین اسلام نو قبول کیتا ہے، صبر دا دم نہ چھڑی. تے پترا دنیا تے آن والے دنیا تو جایا ہی کر دینے، صدا واسطے تے کتے کسے اس جہان دی اندر نہیں رہنا. تے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ نے جڑی گل آکھی ہے اوے مومناں دے دلاں نو چیر کے رکھ دیتا ہے. آپ فرماندیاں نے ابا جی اس گل دا صدمہ نہیں، اللہ دی قدرت دا نظام ہے، آن والے دنیا تو جایا ہی کر دینے. جس کائنات میرے سر تاج نہیں رہے تے ابا جی تساں بھی کائنات اندر نہیں رہنا، میں بھی نہیں رہنا. ابا جی رونے اس گل دا آ رہے ہے تسی دنیا تو جا رہے ہو تے کفن دین واسطے گھر اندر چادر بھی موجود کوئی نہیں. وقت دا خلیفہ ہے اس قدر امانت دار میرے نبی دا پروانہ تے ظالم بے ایمان انہاں دے بارے بکواس کرن. آکھ دیاں نے ابا جی رون اس گل دا آ رہے ہے کفن دین واسطے ساڑے کل کرتے صاحب چادر بھی موجود کوئی نہیں. اوہ ستو کی والیا ہر حال اندر اللہ دا شکر کرے کر. اگر اللہ نے تینوں ایک زمین دا قلعہ دیتا ہے پھر بھی رب دی رضا تے راضی رہ. اگر روزانہ تو 500 روپیہ کمانا ہے حق حلال دے تے رب دی رضا تے راضی رہ. نہ ویکھیا کر لوگاں دیاں کوٹھیاں دے ولے، نہ دیکھیا کر لوگاں دیاں زمیناں دے ولے، نہ دیکھیا کر لوگاں دیاں جائیداداں دے ولے. ایک ہی دعا کریا کر اللہ چاہے ایک ہی مجھ دتیا 2 گز دا ٹکڑا زمین دا نصیبہ اندر کر دئی تے خوشحالی والا کر دئی. میرے صدیق رضی اللہ تعالیٰ عنہ کی آگ دینے اور ماندے نے اے بیٹا جدوں میں مر جاواں گا جڑی کمیز منو پائیے اے ہی منو کفن پہنا دیا جے. اے ہی کمیز جڑا میرے جسم تے لباسے اینو ہی تسی میرے واسطے میرا کفن بنا دیا جے. کیونکہ اللہ دی عدالت اندر صاف کپڑا نہیں تو پیاتے نے کپڑا نہیں. اللہ دی عدالت دی اندر کامیابی او دیئے جڑا بندہ نیک عمال لے کے جائے گا. اے میرے پیغمبر دا پروانہ صحابی جن نے اس انداز نال زندگی دے ایام گزارے نے، اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے اور منو اور تینو پیغمبر علیہ السلام دے صحابہ دی طرح اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.